ਨੇ ਸਸਰ ਕੇ ਕਿਵੇਂ ਬਿਆਨ ਕੀਤੀ ਹੈ ਇਹਨ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਪਿਆਰੇ ਪਾਕਾ ਦੇ ਨਾਮ ਮੈਂ ਕੂੰ ਇਹਨ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਪਿਆਰੇ ਪਾਕਾ ਦੇ ਨਾਮ ਮੈਂ ਕੂੰ ਲਾ ਤੋ ਮਨਾ ਤੂੰ ਲਾ ਇਸ ਦਿਨ ਆਰਾਮ ਮੈਂ ਕੂੰ ਮੈਂ ਦੀ ਆ ਦੁਆਏ ਤਸਵੀਰ ਦੇ ਅੰਦਰ ਕਲੇਦਾ
بھی بڑی تھی. بہت سونے پیوستیاں مدینے والے سید او بسم اللہ زادار دا اضافہ ہے. میں سیدن دی غربت بھی اپڑدا اج ترے رجب امام زین العابدین دے بچڑے دی شہادت دلیے اج سیدن دے گھر او کلیاں اے جڑا ہجا تے خدا اے پتو دا پترے جے دا نام باقر شیاں دا پیرے. امام فرمیندن مر ونی میں ڈاڈے دی ولایت نہ چھوڑی. فرمیندن میں ڈاڈے دا زوار بنی میں ڈاڈے دا شیعہ ہو کے راوی میں امام تیری جنت دا ضامن. آسوی صاحب فرمیندن نینا دا غم میں کیا پڑا خدا جانے بازار وچ نہ کیوں ماں آن دی مر گئی. بسم اللہ میں نو کرایا ترو منے ایو پجوائے ماں فرمیندے کو کمار کے رونا کر چیخ مار کے رونا کر ای میں رونا کر جی میں جوان پتر دی لاش تے ضعیف مار ہون دیے میری ڈاڈی دے غم میں ضرور نہ کر. فرمیندے تے ڈٹا جو نہیں میری ڈاڈی دی چادر مسلمان لائی کیویں میری ڈاڈی دا بھرا پیاسا کتنا ادرے دی گزر گئے این تسا. امام فرمیندن میری بہن دی غربت زیادہ ہے عزادار واسفی پڑھدا رہندا خدا جانے بازار وچ نہ کیوں ماں آن دی مر گئی. خدا جانے بازار وچ نہ کیوں ماں آن دی مر گئی. ستم برداشت کی میں دے جیر دے اندر پردا پیا زندان دے وچ پردا پیا زندان دے وچ کئی قیدی دے جٹا تصویر.